Why Pro? Work like a family. معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، جنو مند حسن پیارا، جنو مند حسن پیارا، علی زہرا دچن پیارا، جنو مند حسن پیارا، علی زہرا دچن پیارا، تو اس نال لڑدائیں کیوں؟ معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا، کاتب پاک وحیدہ صحابی میرے نبی دا، نبی نو جس تے اتبارے حسن جس دا طرف دارے، نبی نو جس تے اتبارے حسن جس دا طرف دارے، تو اس تو بگڑ دائیں کیوں؟ معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، معاویہ روشن تارا، معاویہ روشن تارا، ہے جان دے جگ سارا، ہے جان دے جگ سارا، حسن سیں خود بیعت کر دین، وفا دے دست خط کر دین، حسن سیں خود بیعت کر دین، وفا دے دست خط کر دین، ڈب کے نہیں مردائیں کیوں؟ معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، معاویہ کاتب قرآن حضور دتاب فرما، معاویہ کاتب قرآن حضور دتاب فرما، تو اس دی شان حسن تو پوچھ، تو اس دی شان حسن تو پوچھ، یا خود شاہ زمن تو پوچھ، فسانے گھر دائیں کیوں؟ معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، رشتے دار نبی دا محب اولاد علی دا، رشتے دار نبی دا محب اولاد علی دا، نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے، نبی جس لئی دعا کر دے عطا رتبے خدا کر دے، تو آہیں بھر دائیں کیوں؟ معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، معاویہ تو سرزائے کیوں، سرزت مردائے کیوں، امیر المؤمنین خلیفۃ المسلمین، امیر المؤمنین خلیفۃ المسلمین، صحابہ سب کھنڈ کھیرن او ساڈے مرشد پیرن، صحابہ سب کھنڈ کھیرن او ساڈے مرشد پیرن، او سب باہم بھائی بھائی
تو چھڈ ہن ضد تبرائی تو چھڈ ہن ضد تبرائی دیر پہ کر دائیں کیوں معاویہ تو سرزائے کیوں سرزت مردائے کیوں معاویہ تو سرزائے کیوں سرزت مردائے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین صحابہ مشعل راہن صحابہ مشعل راہن او ارشد عینی گواہن صحابہ دا دفاع فرضے جو ہر سنی اتے قرضے خوف و بزدلی مرضے موت تو ڈر دائیں کیوں معاویہ تو سرزائے کیوں سرزت مردائے کیوں معاویہ تو سرزائے کیوں سرزت مردائے کیوں امیر المؤمنین خلیفۃ المسلمین امیر المؤمنین خلیفۃ المسلمین خلیفۃ المسلمین خلیفۃ المسلمین معاویہ تو سردائیں کیوں Like us on Facebook. Follow us on Twitter. Contact us on WhatsApp. Subscribe our YouTube channel and watch our videos.